شیر نوں اکھیاں دھپ نکلدی، میری سوٹ نوں تھبوکا چا مریندی۔ تھبوکا چا مریندی، ابو بڑی گل اے۔ یار دھپ ویکھی نے، مینوں پتہ ابو ایہو گل کرنی اے۔ کی ہویا؟ ایویں دھی نال لگا ہویا میں۔ آہندا پیا اے، ہن دھپ نکل گئی تے کپڑے چا دھو۔ وے نہیں سو آکھیا۔ امی، میں سارے کپڑے کٹھے کر چھڈے نے، موٹر چلدی پئی اے، میں موٹر تے جاؤں ہاں۔ میرا پیو توں نہ بولیا نا تے بس پتہ نہیں کی ہو جانا، بلی ہو جانا۔ شکر اللہ دا دھپ نکلی اے تے ہن کوئی موٹراں وی چل پئیاں، نہیں تے بند پئیاں ہوئیاں نیں۔ اک ملاخ مڈھوں جیہڑا ہے نا، ساریاں موٹراں جیہڑا ہے نا، بجلی توں ہٹا کے سولر تے کر چھڈیاں۔ تے ہن پچھتاندے گھتی نیں بھئی ایہہ اساں کی کیتا۔ کنہاں شودیاں دی ہن تائیں کنک دی کور کائی نہیں بجی۔ انہاں وی بجلی دی بچت کیتی اے۔ امی، انج کردے آں، تسی میرے نال آؤ۔ ہاں۔ اوتھے بہویا ہے سکون نال، دھپ سکیا ہے، تے میں کپڑے دھو لیساں۔ تہانوں پتہ ہے چھریکو لنگھدا ٹپدا رہندا ہے تے مڑ ایویں منہ ول ویہندے رہندا۔ ابا تے کی کوئی پتہ ہے نواب صاحب دا، دوئے دن دا غائب ہے، کوئی نہیں۔ تہانوں آکھوں منہ بھئی، اج دوا دینہہ ہو گیا، ہن فون چا کرو۔ ابو، فون کرن دی کوئی نہیں لوڑ۔ اس مینوں فون کیتا ہے۔ ہاں، کی آکھیا؟ آکھیا ای سو بھئی او جیہڑی پری نوں پسند کردا، او تے میں آمدے پئے آں۔ او تے میں آمدے پئے آں، کیویں آمدے پئے آں؟ کیہڑی پری؟ او جیہڑی اگے پسند آ سو۔ تے کیویں آمدے پئے تے کس رشتے نال آمدے پئے تے کیہڑے تعلق نال؟ مینوں اس چیز دا نہیں پتہ، مینوں تاں اسی گل کیتی بھئی اسی آمدے پئے آں، ابو ہوراں نوں نہ دسیں، لیکن میں تہاڈے توں چھپا نہیں سکدی۔ آون دیو سو، میں اوندے کن مالاں شالاں جیہڑیاں نا، او میں بنوا رکھدا۔ اوندا میں پورا انتظام کر رکھدا۔ ہن اس گل دی کیا میں رائے دتی ہے یا صلاح دتی ہے؟ گھر آون تے دیو، تسی تاں شروع ہو گئے ہو۔ بھونکدی پئی ہے۔ بسم اللہ، جتھے پیر اتھے ہی خیر۔ آ گیا صاحب بہادر۔ وعلیکم السلام۔ توں تاں آہندا پیا ہے میں پرسوں آنا ہے تے اج ہی آ گیا۔ گھر آ گیا، کوئی جرم کر بیٹھے آں، ویکھن لگ۔ کیویں گھر آ گیا تے کس طریقے نال توں گھر آیا ہیں؟ اپنے گھر دے نال لے کے اپنے گھر آیا، کی موقع؟ شرم تے حیا کوئی نوں آیا، اساں کوئی تینوں روکنا، ابے نال تے گل کر لویں آ توں کم از کم۔ میں تہانوں تکلیف دینا ضروری نہیں سمجھیا، میں کہیا ذلیل ہو۔ چلو جی، ٹھیک۔ اچھا، اساں سروں جمنا تینوں سٹ کوئی نہ چھڈیا، تینوں پڑھایا لکھایا، تینوں لاڈ کرایا۔ تے نالے اے دس، ایڈی تیری کیہڑی مجبوری بن گئی آ ایندے نال شادی کرن دی؟ مجبوری کائی وی کوئی نہیں بنی، بس اون تھوڑے گھریلو حالات اس طرح دے، اون دی شادی کردے پئے، میں کہیا باہر ہون کائیں دینی، تے میں شادی کر لئی۔ او میری ماں، کوئی میں غلط کیتا؟ مطلب کوئی وی عورت ہے، اوندی گھر دے شادی کردے پئے ہوون تے توں اتھے اپڑ جاندا ہے موقع تے، ہے نا؟ رولا گھر نادیہ ساڈا ہے، اس معاملے چ نا ساڈا گل کرن دا ساڈا فائدہ ہی کوئی۔ کیوں نہیں گل کر، توں وڈا بھرا ہے، توں وڈا بھرا ہے، توں وڈا پیو ہے، توں ایندا پیو ہے، تیری اس مننی سنی۔ ارے، گھر چھڈ کے وگ گئی، مڑ خوش ہو جاسو۔ نہ جا بھائیا، نہ جا۔ گھر واڑ مکے نہیں، میری ماں ہی شروع ہو گئی جی، میں تے کوئی قتل کر کے آ گیا۔ ہلا، بس۔ پڑھایا لکھا کس توں آ، تیرے تمیز تے تعلیم ہووے۔ میں پڑھیا لکھیا ہاں تے میں خود فیصلے کر سکدا ہاں، اتنا کہ میں حق رکھدا۔ ابا بس کر۔ بدتمیز ہو گیا۔ ہن ہو گیا جیہڑا کرنا سی ہو گیا، رولا کڈھو، کیہڑی کھپ آئی؟ جیہو جیہا لتر ہووے نا، ٹاکی وی اوہو جہی ہوندی اے۔ او سکھ گیا نا شودا باہر رہ رہ کے گلاں۔ اے تاں ایندے وس آ، او وی کسے دی جمی ہوئی، اس بے عزتی کروائی اے۔ اینوں چاہیدا ہی کوئی نہ، پسند تاں دسے تاں، جے اودے زبان کیتی ہوئے تے میں۔ او مینوں پسند کردی آ، اس پیو نوں دسیا کہ میں پسند، اس نوں گھروں کڈھ چھڑیا۔ بس۔ اینوں کی میں روڈاں تے چھڈ دیواں، میں ذلیل ہوندی بات۔ ٹھیک کیتا ای توں، صحیح کیتا ای۔ کر کے آ گیا، ہن کی ضرورت ہے لڑن دی؟ چنگا کیتا ای۔ ہن ایندی بے عزتی ہونی تے اوندی نال ہوندی، لازمی ہونی۔ کیوں؟ کیوں؟ کس واسطے؟ تے کر کے آیا تے حق کر کے آیا۔ میری ماں استقبال کردے پئے، نو بوہے تے آئی نکی پئی۔ تے آرام نال بولن دا بجائے کتے ہن میری واری ایویں خرچے کیتے ہی نہیں، مڑ میری واری وی، میں نہیں اجازت دیواں، میں ایہو کر کے آ جاواں خرچے تے۔ اللہ نہ کرے، میرے خاندان والے ایہو جے نہیں ہن، او بڑی عزت نال ٹردے۔ اے بھاویں نہ گھر، میں تے گھروں نکلیا جاندا ہی نہیں۔ میری جدوں مننی سننی کائنی، میں جانا۔ میری گل سن، میری وجہ توں اتنی گھر شکار پے گیا تے میں وگ جانی ہاں۔ نہیں، نہیں، کدے کون جانا، تینوں تے میں روڈاں تے چھوڑ دیواں۔ نہیں، نہیں، تینوں جاون دی کائیں نہیں لوڑ، اسی کدے وگ جاساں۔ چھوہرے جیہڑی ہن اے گلاں کریندے، پہلے چوں گلاں کرے آ۔ اینوں جاون دی کائیں نہیں لوڑ، اسی کدے وگ جاساں گے تے تسی اوندے نال نہ کھپو۔ بہت تسی کی بھوی ہن بھاویں گھر رہویے تے بھاویں وگ جائے۔ اچھا، چھڈ دیو اس گل نوں۔ جتنی اوندے نال کرسے نا، اتنی اگوں کروا لیسے فائدہ۔ اپنی بے عزتی کیوں کروانی ہے؟ جدوں اولاد بیٹھی ہے میرے اندر، اودوں کوئی بندہ گل نہ کرے تے میں تھوڑا سامان ہی لے۔ نہ سائیں نہ، اسی اونوں کدے گل کرنی ہے، اسی پاگل ہاں۔ اللہ، جم مکی نہیں نک نانکیاں تے۔ ہلے آ وڑی نہیں۔ تے آہندا پیا سوانی میری اندر بیٹھی نے، اوندے نال گل نہ کریا ہے۔ بندے دی گل اس گھر وچ کوئی نہیں اگے ہوندی۔ او میرا پترو، اچھا چلو چھڈ دیو، ہن کی اوہدے پچھے لگ گئے ہو؟ تسی ہن ایہہ کرو بھئی اللہ نہ کرے، آ سکندر کنے پتہ لگ گیا، انہاں نوں پتہ لگ گیا، انہاں مڑ گالے ڈھول گھت کے تے سارے تھیج وگانا۔ ہلا تے مڑ انہاں دی لئی کوئی نہیں تے ہن او تماشا ہن توں کدھر جاندا پیا ہے؟ آندا پیا، سکندر کنے دسن جاندا پیا۔ بس او، ایتھے رکھ۔ صحیح ہے۔ چلو، سانوں کی ہے؟ میں تاں دکان توں صابن تے سرف پھدی لیاواں۔ کی اے توں تماشا، مینوں ایہہ دس، چھوہر نال کیوں لڑن لگ گئے؟ جے کر کے آ گیا تے کی گناہ ہو گیا ہے؟ اچھا، ایہہ مڑ ہن ایہہ کر کے آ گیا، تینوں اسی ہن مکھن تے پوڑیاں دینے آں نا۔ آماں شہر دی تے بریاں بنا کے دینے آں۔ آماں شہر دی تے بڑیاں خوشیاں نال کیتی آئی ہے تے میں تے بھیڑے نوں بھیڑا نہ آکھیے، چنگے نوں چنگا نہ آکھیے، تے سر تے چڑھ جاندی، ایہہ گل نہ کریے، تے اس وی کل ساڈے سر چ مارنی آ۔ ہن کوئی گل نہ پیا کریں میرے چھوہر۔ اللہ، توں وی ڈنگی تریڈی ہوئی کھلوتی۔ تے صحیح ہے۔ چلو میاں، میری تے چپ ہی نے، جو مرضی کردے وتو، میں کوئی نہیں بولنا، میں تے کنجر ایویں بھونکدا رہنا۔ موبائل دے وچ۔ او بالا۔ او بسم اللہ۔ او تیرے ویرا موبائل ٹچ۔ ہن اے نہ گوگل نوں آہندا رہویں، نرگس دے گانے گھلو، فلانے دی ویڈیو گھلو۔ ایدھر ویکھ، ایدھر ویکھ۔ فوٹو وچ میرا وی نقشہ ہی معلوم ہوندا۔ کدوں لیا ای بالا؟ اے بالی میں پرسوں لیا، پرسوں۔ پرسوں لیا؟ ہاں۔ کنے دا لیا؟ اے کوئی نہیں، تقریباً میں دیا 15,000 دا۔ 15,000؟ او وے دے مل ماریا ہے، کوئی عام گل؟ وے بالا، ایندی میں ٹک ٹاک تے مشہوری ویکھی ہے، 40,000 the phone تینوں 15,000 ہی ٹھیک ہے۔ میری بہن ہے، کیڑی چلاک تیرا بھرا ہے۔ اللہ، توں سنا طبیعت دی؟ میں وی ٹھیک ٹھاک بالا، توں سنا۔ سنا کراں میں بالی، میں تاں اللہ پاک دا احسان شکر ہے۔ تے میں آکھیا اج بہن نوں مل آونا بہوں۔ توں میرے ول آندا پیا؟ ہاں، مبارک دیونا موبائل دی۔ میں سکی مبارک کوئی نہیں جھلنی۔ اللہ دے بندے، تینوں اج ڈبہ مٹھائی دا وی لیا دیونا تے سوٹ ہی لیا دیونا۔ سچی بالا؟ لے، بہنا تے کاشف۔ میں وی تینوں اک مبارک دیون آندی پئی آں۔ خیر دی؟ آصف صاحب دی۔ آصف دی؟ میرا دیر نہیں، نکا۔ ہاں، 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 دیر ہو۔ کی خیر دی؟ او دے شہر وچ نا سو اک گند گھولیا ہویا۔ ہاں، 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 دسیندے آن بھئی اتھے کوئی پھاہی ہوئی اس رن نوں۔ ہاں، ہاں، اسے رن نال ماں پیو توں چوری تے ساتھوں چوری شادی کر کے آ گیا۔ اوئے ہوئے۔ او کڑی گھر آئی بیٹھی ہے۔ کڑی آئی بیٹھی ہے؟ ہاں۔ اللہ۔ آہندا پیا ہے، اکھے مجبوری بن گئی آ، ایندے گھر دے اگاں شادی کروں آنو، تے میں آکھیا ہن ایندی اگاں شادی ہووے تے میں کر لواں، تے نالے او آکھے میرے نال بڑا پیار کریندی آ، میں انہاں آکھیا سو توں مینوں نہ ڈیو نا، تے میں مر جانا ہے زہر کھا کے۔ اگے تاں ہائی، سارا بار تیں تے آئی، تاں بڑی دیر کب تک کرے نا، ہن وکساں ہے۔ اس آکھیا نا بھئی سور سوراں تے وجن تے واہ واہ تماشا لگے۔ آج ہن پتہ لگنا۔ تے تینوں میں ہک گل دساں؟ ہاں۔ او چھوہر شکلوں ہی شاطر جہی لگدی، میسی ہے، میسی گھٹھی۔ اللہ، سوہنی کائی نہیں۔ میں آہندی پئی ہاں، اونج میسی ہے، بڑی شاطر ہے۔ اللہ، ہن شکل توں ہی لگدی پئی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ تے اے رنگی دے رنگ ویکھیو، انہاں نال کردی کی؟ میں تاں ہاں نا، میرے نال کر وی لوین تے میں چپ کر جاندی ہاں، برداشت کر جاندی ہاں، میں آہندی ہاں، او جانے۔ بالی، توں تاں گونگ مال ہوئے، میں تاں ساریاں انہاں دیاں سنیاں نو، او تاں بہوں کھڑکار بندیاں تے جیہڑی ہن آئی ہے، او اللہ دے حکم نال کھڑے۔ مینوں اے پتہ ہے بھئی جیہڑی ہن آئی نہیں بیٹھی حور پری۔ ہاں۔ او انہاں نوں نک اچ نتھ پا کے نچیسی، نتھ پا کے۔ بالی خوش آ ڈھین لگیا میں موبائل۔ اللہ، گل انج ہے، توں میری بہن کائی نہیں کرنی نا، آپاں تے لڑ کے مرنی، تینوں میں اجے وی دساں۔ توں کائی منہ چ کڈھی تے میں تیرے بوہے تے کوئی نہیں آونا۔ بالا، اگاں رل کے جاندے آں۔ یا توں اگاں ٹر، میں سرف تے صابن پھدی لیاواں، تے توں جا کے نا تھوڑا جیہا پڑھ تاں سہی۔ توں دعا کر۔ مبارک دیویں۔ توں ویکھ، توں اللہ دے راہ، آج بھرا دی گلاں ویکھ۔ اچھا ٹھیک ہے، میں آندی پئی ہاں۔ اوکے، چنگا بالی، خیر ہووے، خیر۔ اللہ زندگی کرو سے، ایسے نو دی بہت چنگی ہے۔ شکر ہے، شکر ہے، اللہ پاک سکھ دینے تے اللہ پاک رنگ لینے۔ سنیا چھوہر کوئی چن چاڑھ کے آ گئی۔ تے چن چڑھدے ہی رہندے نے۔ شکر ہے۔ ہاں، چڑھدے رہندے نے۔ تہاڈی واسطے تے گل کائی نہیں، تہاڈی واسطے بھرر کر چھڈی ہے۔ تے صحیح ہے، کی ہے ساڈے واسطے؟ تے اس توں تے ہور کی اس کرنا آئی؟ اس تاں پیو دا لجا لاہ چھڈیا، ماں دا لاہ چھڈیا، بھرا کیڈا من شیر اوہدا چنگا آئی۔ او دا وی لجا لاہ کے سارے علاقے چ گلاں مچیاں کھلیاں نے، بھئی آصف خان نواں کم کر کے آ گیا۔ تے نواں ہی کم کیتا۔ اچھا، اللہ کوٹ جا ہو جناب کیوں؟ آ سن، میرا چھوہر ہے، کوئی چھویر نہیں۔ پرنا کے لیاندی سوں۔ تے پرنا کے آندی سوں۔ تے ہور؟ بھئی اودوں کڈھ کے آندی تے پرنا کے آندی سوں۔ نکاح کر کے لیاندا سوں، پسند کردی آئی۔ او میری تاں بہن ایڈی چنگی آئی، کم وی بڑے اچھے کریندی آئی، تے توں تیرے کم دے لگدے وی نہ، نہیں تے پریم خان شوق پمدا آئی۔ ہن توں مینوں دس، پتہ تاں ہن لگسی نا، ہن میں ویکھساں بھئی سور سوراں تے وجے تے واہ واہ تماشا لگے۔ اللہ، تیری بھین چنگی ہو گئی تے او جیہڑی بھیڑی ہو گئی، او وی چنگی ہے۔ اوئے، او میں ویکھ لیساں، میری بہن دے پیراں توں وریندی وسی انشاءاللہ۔ او خاندان والی او دل کنا آئی۔ اوہنوں پرنا کے آندا آئی تے جیہڑی او ہووے کرماں والی آصف خان چانج، او ادھل کے آئی ہن۔ او ادھل کے نہیں آئی تے بار بار ایہہ گل نہ کرو۔ ادھلاں دے قدر ہی ایہو کجھ ہوندے جیویں۔ ادھلاں دے قدر ہی ایہو۔ ایڈی او چنگی ہوندی خاندان والی تے پچھاں بیٹھی رہوے، آصف نال ادھل کے ہونا جیہڑا لمے قد والا۔ ہلا تے آئی تے میرے پتر نال آئی ہے، تینوں بھلا کی تنگی ہے، دس مینوں۔ چن ہے کدے، وکھاؤ تاں۔ جدوں مرضی آوے، توں ویکھ کے کی کرنا، بندے آ گئے تلی سٹن۔ نہیں، نہیں، تلی۔ امی، ایہہ کون ہے جیہڑا ایڈا ایڈا اچا بھونکدا پیا؟ اے نادیہ دا بھرا ہے، سر کھاندا ہے آ کے۔ آئے چمڑا کھلاندا لائی ودے ہو۔ او ہیلو، اپنی بکواس بند کر کے بہو تے چمڑا مینوں نہ آکھو۔ نہیں تے گوانڈن تے نہیں تہاڈی؟ اے یا میری نوہ جیہڑی آصف کا نکاح کیتا۔ اللہ، اے کاجل ہے۔ میں تاں کاجل کوئی نہیں، کاجل تیری بہن ہے، سمجھ آئی ہے نا؟ میں کاجل کوئی نہیں۔ میرے بہن دے نہ پیراں توں وری نہ، نہ چنبا لاؤ، ودی کاج تے او گئی ہے دکان تے۔ ایویں توں کس توں میرے نال چنبا لائی کھلوتا ہے؟ میں تینوں کی آکھیا؟ ایہہ تاں ہے ہی ان پڑھ جے کسے نہ خط۔ میں تاں جاننا یار، اڑیاں تے جیہڑی ہڈیاں چ انہاں نوں آندی نہ۔ توں پڑھیا لکھیا نے تے توں اپنے گھر بیٹھا کر، اورا نہ آ جایا کر منہ چا کے۔ کیوں، میری بہن دا گھر کوئی؟ اللہ معافی دے، ہن میں اتھے آونا ہی نہیں۔ واہ واہ۔ بہن دے گھر تلی سٹن۔ واہ، اگ لین آئی ہے تے چولہے دی سین بن کھلوتی ہے، صدقے۔ نہیں اس گھر دی۔ لے پرے دا ٹوٹا، میں تاں ویکھ کے میری تاں لوں لوں اگ لگ گئی۔ تیری لوں لوں نہ اگ لگے، مہربانی کر توں۔ او تیری بہن آ گئی، اونوں ویکھ کے تینوں اگ لگ جاوے، مینوں ویکھ کے تیرے نال لوں ٹھرے۔ توں کیوں بحث کردی پئی میرے بھرا نال؟ تے او میرے نال کس توں بحث کردا؟ توں کیہڑی وجہ توں بحث کردی پئی ایں؟ میرے نال کیوں بحث کردا پیا؟ توں حالے تینوں 2 دن نہیں ہوئے، توں شروع ہوئی ودی تکرار بازی تے۔ تے او میرے نال نہ کرے، اس او تاں امی نال کردا پیا، میں ساریاں سندی نہیں امی۔ امی نال کتھوں کردا پیا؟ میرے نال کردا پیا۔ تیرے نال کردا آمدا ہے۔ اگ لین آئی ہے چولہے دی سین، اجے تے کال توں پرنی کے آئی ہے۔ پے گئی آئی، ہن ٹھنڈ پے گئی آئی، پتہ نہیں۔ امی، توں وی نہ کوئی حق دی گل کیتی کر۔ حق دی کوئی گل کیتی کر۔ تے نالے او میرے بوہے تے او سمدیا رہنا ہے۔ اونوں اس بوہے توں کوئی وی نہیں روک سکدا، کیونکہ میرا بھرا ہے او۔ میرا بھرا تے اپنے بھرا نوں آکھیا کر۔ کوئی نہیں، اودے وٹے چ دتیاں ہوئیاں تسی۔ میں تاں ہمیشہ آونا، میں تاں ماں پیو وی آ گئے، میرا پت بہن دے بوہے توں کھاندا پیندا وتی، تینوں کوئی نہیں رکیندا۔ توں، میں تینوں بڑی واری آکھیا ہے بھئی اس گھر دے جتنے وی ممبر ہن نا، انہاں نال گل نہ کیتی کر۔ جیہڑی وی کرے میرے نال کیتی کر۔ میں تاں میری بہن ہڑبمدے سارے چنگے وی۔ اچھا نہیں لگدے تے چل ٹر، میں تینوں چاہ بنا کے دیندی ہاں۔ ویکھ سوہنا چن وریام، مینوں تے چنگے نہیں لگدے، اپنی شکل ویکھی آئی۔ چلو ہن او چلا نہیں گیا، ہن میں آپے چاہ پیوا کے گھل لیندی ہاں۔ جا پیا سن۔ ہاں، تے پیوا لیساں میں۔ آمدا چاہ دا کپ ہی پیواں۔ تکرار بازی لائی رکھدے ہو تاں۔ ہاں، اسی لانے آں، کتیاں رے، کوئی نہیں میرے نال بھونکدا بیٹھا ہے، تے کوئی نوں پتہ لگدا پیا بھئی میری ماں نال شروع ہویا بیٹھا ہے۔ بھائی جعفر، ایہہ کیہڑی گل کردے پئے ہو؟ بھائی جعفر، تسی آ جاوے، جس دل کرنے مچھی نہ مکدی ہے، کہہ رہی۔ بنا لیساں ہے، توں ٹوڑے تے لگے جساں، توں پھاد لیساں ہے کوئی۔ ہاں، ٹھیک ہے۔ اچھا، کی ہے مینوں؟ ہاں، ہلدی جلدی گتی ہے تے ایں مسے کھلوتی ہوئی ہے، کی ہوئے؟ اچھا، تیرے گھر دے اگے دماغ میرا خراب کیتا ہے، ہن توں وی کروں ہے؟ کی ہویا ہے میرا سوہنا؟ مینوں دس، میں کیوں تیرا خراب کرنا دماغ؟ توں ایہہ مینوں دس، اس گھر دے سارے خرچے کون چا کے بیٹھا ہے؟ میں۔ توں چا کے بیٹھا ہے نا؟ ہاں۔ سارے تیرا کھاندے پین نا؟ اللہ دا کھاندے پین ایہو جی۔ پہلے مینوں صحیح صحیح جواب دس۔ نہ، میں ایہہ نہیں کر سکدا بھئی میرا کھاندے پین، لیکن کمائی میں کردا پیا۔ کمائی توں کردا پیا نا۔ تے اس گھر وچ تیرے پیسے ہی لگدے ہن، راشن تے، پانی تے، کپڑے، جتی، ایہہ وہ حالے تیرے ہی لیندے پے نا۔ تے ایہہ جیہڑی او نویں آئی ہے، اوندا کیہڑا تک بندا میرے بھرا نال بحث کرن دا؟ تیرے بھرا نال بحث کیتی سو؟ میرا بھرا آیا ہے گھر او۔ تینوں پتہ ہے، اس تاں آونا ہی آونا ہے، کیونکہ اوندی میں ظاہری بات ہے بہن ہاں، تے میرے بوہے تے تاں اس آنا ہی آنا ہے۔ ہے تاں بھائی، ایویں پیر تھریندی گئی تے ایویں کیویں آہدے نو، شروعات اس کر دتی ہے، مڑ تیرے بھرا توں ہی شروعات کر دتی سو۔ میرے بھرا کوئی گل کیتی امی نوں، میں تاں گھر ہی کوئی نہ ہم ودی، لیکن میں باہروں سندی آندی ہم ساریاں گلاں۔ تے امی اونوں آکھیا بھئی توں مہربانی کیتی کر، اس بوہے تے آیا ہی نہ کر۔ تے او وی میڈم لگی ہوئی آ۔ میں ہن تاں اونوں دے چھڈی معافی، اونوں اپنی زبانی سمجھا یا اوندے گھر آلے نال گل کر۔ نہیں، میں کردا ہاں، تاں ہن اج اوندی کیتی ہے سو، جھٹ تائیں مڑ میرے نال شروع ہو کھلوسی۔ اوندا تاں چیتا ای ودھدا جاسی گیا تے مڑ او اوندا جیویں دل کیتا او تاں مڑ سرداری کریسی مڑ اس گھر وچ۔ ایہو جہیاں نوں تاں مہینہ دو بوہے چوں باہر نکلنا ہی نہیں چاہیدا، بلکہ کوٹھے چوں نہیں نکلنا چاہیدا، جیہڑا چن چاڑھ کے او آئی ہوئی ہے۔ تے او ہنے لا اس پیچے پاونے شروع کر دتے نے گھر دے وچ۔ چلو۔ ایہہ کیویں ہو سکدا ہے مڑ؟ پیچے، حالے تیکر تاں اس پیچا پایا میرے بھرا نال۔ دوبارہ اس میرے بھرا نال گل کیتی نا، تے میں تینوں اس گھر وچ کوئی نوں نظر آونا، میں اپنے بھرا دے بوہے توں تینوں نظر آونا ای۔ تے میں ہی چھڈ کے وگ جاساں۔ کتنے سال ہو گئے مینوں؟ نہ، میں ہی چھڈ کے وگ جاساں۔ تینوں میں نالے لے کے جاساں، چھڈ کے جاساں۔ جتھے گئی ہو توں، اتھے میں۔ مڑ کیہڑا کوئی تینوں چھڈ کے جانا ہے بھئی تیرے پیکے جیہڑے ہن، او تیری کمائی تے بیٹھے رہون، حالے تیکر تے تیں آندا کھاندے پین۔ نہیں، میں ساری فیملی نال گل کردا ہاں، جے سدھے ہو گئے تاں ٹھیک ہے، نہیں تاں مڑ اپنا بندوبست کر لیساں گا، کوئی نہیں مسئلہ۔ میرے بھرا نال بحث کرن دا انہاں دا تک ہی نہیں بندا۔ نہیں، کیوں کرنی ہے انہیں کوئی؟ ماں تیری کر وی لوے، کوئی گل نہیں، دوآ تریا کیوں کرے؟ کسے نوں ہی کوئی نہیں جرأت، کیونکہ او مہمان آندا ہے، نالے تیرا بھرا ہے، ٹھیک ہے نا؟ جے اگر اس دی عزت نہیں ہونی تے کل نوں تیری اتھے خیر نال ہونی عزت؟ مینوں تاں لگدا ہے بھئی ہن اس گھر وچ نا میرے دینہہ تھوڑے ہی ہن۔ توں پریشان نہ ہو۔ کار رہی تاں۔ توں پریشان نہ ہو، میں جاؤں گا بوانے، اتھوں مچھی لئی آواں۔ جعفر بھائی نے اس فون کیتا، اس آکھیا دل بڑا کردا پیا تے مچھی کھان۔ جعفر بھائی وی جدوں دی تہاڈے ہتھ دی مچھی کھادی ہے، بھلدے ہی نہیں پئے۔ ہاں، آندا یار کھوا، یار کھوا۔ تے توں پریشان نہ ہو، انہاں نال میں بندے دے پتراں وانگ گل کریساں۔ ہن ایں کرساں ہے گئے مڑ ہک پاسے گل لگ جاسی گئی۔ چلو ٹھیک ہے۔ ہاں، چل، ٹر پر گھر چل۔ چڑھی کھڑی ہے نا۔ کدے گئی ہے ثنا؟ ثنا کدے ہی کوئی نہیں گئی۔ تے گھر کی تماشا بنائے ہوئے نے؟ تریے بندے دا کی کم ہے آ کے میں سوانی دی بے عزتی کرنا؟ میرا پترو، میں بہوں اونوں ڈکیا، ٹھیک ہے نا؟ تے ڈکدی میں ساریاں نوں رہنی آں۔ تے جیہڑا توں کم کر کے آ گیا نا، تے تیرا پیو وی مچھردا ای تے میں اونوں وی ڈکیا۔ میری ماں، میں قتل کر کے کوئی نہیں آیا، شادی کیتی نا کہ بندے شادیاں کردے رہندے۔ ایندے نہیں مطلب توں کوئی ایرا غیرا آ کے اوندی بے عزتی کر کے وگ جاوے۔ ہلا ہن چپ چا کر، اے کوئی کم ایڈا وڈا نہیں جیہڑا توں کر کے آ گیا بھئی ہن میں تیرے گل ہار پاواں۔ میں ساریاں دا منہ ڈکدی پئی آں، تیری بھرجائی دا ڈکیا، تیرے بھرا دا ڈکیا، تیرے پیو دا ڈکیا۔ بھرجائی وی اوندی بے عزتی کردی رہی، او کس توں کردی رہی ہے؟ تے میں تھوڑی کر لئی اوہدے بھرا دی۔ اوہدے بھرا نوں میں اتھوں تائیں آکھیا بھئی میرے بوہے تے نہ چڑھ۔ جدوں رکن اودوں مینوں دسیں، اے صرف گلاں ہی ہن او۔ ہلا چھڈ گلاں نوں، تے گل سن میری، تے نال میں گل کروں آ اک۔ جی۔ وڈے دے منہ چوں کڈھ کڈھ کے نا میں تیرے منہ چ پینی رہنی آں۔ تے اس گل دا خیال رکھ۔ پتہ ہے۔ تے او جیہڑی جگہ ہے، او اپنے ناں کرا لا۔ میرے ناں توں کوئی امن شے میں نہ ہون دینی، نہ ابو ہون دینی تے نہ اس۔ توں چھڈ انہاں نوں، میں جو آہنی پئی آں، توں اپنے ناں کرا، انہاں نال میں آپی کر لیساں۔ تے کوئی مسئلہ ہی نہیں، میں اس توں تے ہور کی چاہیدا ہے؟ انے نوں کی چاہیدا؟ دو اکھیں میں زمین میرے ناں ہو جائے تے میری سوانی تے میں تے سکھی رہساں، توں ساڈے رلاویں ہویا ویں۔ اے کوئی خیال وی رکھیں، اے نہ بھئی ماں نوں بھل جاویں۔ ماں تیرے لئی بہوں ترلے کر کر کے شیواں جوڑ کے رکھدی اے، زمیناں سانبھ سانبھ کے رکھیاں نوں۔ میں انہاں دے ناں نہیں کرائی ہجے کسے دے وی۔ مینوں پتہ ہے میری ماں، میں نا اے صبح ہی جا کے کر آندا پہلے اے کم او۔ امن شیر دے ناں تے میں تیلا وی نہیں کرنا، کیوں کہ مینوں امن شیر چنگا ہی نہیں لگدا، تے نہ اوہدی بیوی۔ توں مینوں ویہنا نا انہاں نال بھئی ہسدی بیٹھی ہے، او صرف اتوں اتوں ہے۔ اچھا، کوئی نہیں میری دلوں مینوں بہت زہر لگدے نے۔ اچھا ٹھیک ہے، ہن زہر نکل جاسی، جیہڑی زمین ہو گئی نا سارے میرے ناں، تے اوہ میرے محتاج، انہاں نوں پتہ لگسی۔ اے کم کر، جلدی کر۔ میں نا، اے نا، بلکہ کل چھوڑ، اجو جاندا۔ ثنا نال لینا، اسی دوویں رل کے جاندے۔ ثنا نوں کی کرنا ای؟ نال کوئی بندہ ہونا چاہیدا، ہور کیہڑا تریا بندہ ونگار کے لے جاواں؟ تے میں ثنا نال لے کے وگ جاندا، میں ثنا ساتھ لاواں، ٹھیک ہے؟ چل ٹھیک ہے۔ تے جب مڑیا موڑو۔ اے دینی آ میں انہاں جگہ۔ بڑا اوہدا وڈا آیا ای آ کے مینوں پچھن۔ چن چاڑھ کے آ گیا تیرا پتر، تیری بھین نوں ہی بڑیاں میں موجاں کرانی آں اتھے۔ توں تاں ہی نکل گیا کر، توں ہر پاسے ہی ٹنگ اڑائی ودانا تاں۔ ہن لکڑی میں کتھوں بنھاں؟ کتنی واری اس نوں آکھیا گیس بھروائی لے، لیکن اس نوں تاں میری گل سنیندی کوئی نہیں۔ پتہ نہیں اینوں کدوں سمجھ آونی تے کدوں نہیں آونی۔ نہیں، تیریاں گلاں نہیں سندا تاں او کیندیاں سندا؟ تے تینوں میں کتنی واری آکھیا کہ سلنڈر بھروا لا، لکڑی ختم ہو گئی، ہن میں کی اگ بالاں تے کی پکاواں، مینوں ایہہ دس۔ بڑی ہور ٹینشناں تھوڑی ہوندیاں، تینوں صرف سلنڈر نظر آندا ہے، بندہ ٹک وی لیندا ہے۔ اللہ ہتھ وی دتے ہون۔ خیر ہے، نوبت ہی مک جانی ہے۔ کیویں؟ کی مطلب ہو؟ امی آکھیا جی بھوئیں نا توں ناں کرا لا۔ آ جیہڑا امن شیر ہے، اے ویکھی مگر بچو بچو کرسی۔ تیرے نال؟ تے نادیہ وی، جی آ۔ ہاں، چلو چنگی گل ہے، اس آپ ہی گل کر لی، ورنہ میں تینوں آپ ہی ایہہ گل کروں امو، بھئی تیری بھرجائی دا وی رویہ تینوں پتہ میرے نال نہیں صحیح، تیرے بھرا دا وی نہیں صحیح۔ انہاں دے رویے بڑے ٹھیک ہو جاسن، جس ٹائم ہتھ پلے کچھ نہ رہی نا، اس ٹائم انہاں نوں بہوں مٹھے لگساں۔ ایہہ تیرے پیر دھو دھو کے امن شیر تے نادیہ پیسن۔ چلو، ٹھیک ہو گیا، چنگی گل ہے۔ چل مڑ۔ چل چلیے، جانا ہے۔ ناں کرا کے نا بھوئیں۔ ہاں۔ باہروں باہر ایہہ سسٹم کر چھوڑنا ہے نا، کسے نوں پتہ ہی نہ لگے کنوں کان۔ چل اور ٹھیک ہے۔ اور آ۔ ایویں میں تیرے توں اک گل چھپائی ہے، تینوں میں دسی کوئی نہیں۔ کیہڑی؟ توں مینوں ایہہ دس، تیرے فیصلے نال میرا فیصلہ ہے، ٹھیک ہے؟ جیہڑی توں گل کردا میں اوہ مندی ہاں موں۔ تیرے اگوں کدی بولی نہ موں۔ جتھے پیر رکھدا سی نا، میں اوتھے ہی تیرے پیراں دے اُتے پیر رکھ کے کھلو جاندی ہاں موں۔ چلو ٹھیک ہے، میرے گھر والے فیصلہ کیتا، میں انکاری نہ کراں۔ ہن کیوں ڈیجے پائی کھلوتی؟ دس، او گل کی ہے؟ میں تیرے توں گل وی لکو لئی ہے، میں کہ نہیں، میں کوئی نہیں دسنی، لیکن ہن مینوں دسنی پوسی۔ میں نکے دے ناویں جگہ کروائی ہے تے گئے کراون اپنے ناویں۔ کچہری گئے ہوئے؟ ہاں۔ تے وڈے نوں منڈی تے گھلنے؟ تے وڈا اپنی ذمہ داری چکن والا ہے، او کما کے آپ ہی بنا لیسی۔ تے حق تاں اوہدا ہے۔ کوئی ذمہ دار ہے۔ تے حق تاں اوہدا ہے نا۔ کوئی نہیں حق شق، چھوٹے دا حق ہے، میں اونوں دے چھڈیا بس۔ چنگا کیتی بیٹھی ہے بھائی، زندگی چ پہلی واری او کیتا ہے۔ کی مطلب؟ اے سوچ بھئی میں تینوں دس چھڈی اے۔ ہن دسن دا اے نہ وی دسیا تے مڑ اللہ دے بندیا توں اے دس، اے شکریہ ادا کر امی دا۔ بھئی او دسی بیٹھی اے بھئی نکے دے ناں کرا چھڈی اے تے وڈے دے ناں کوئی نہیں کرائی، جو وڈا تاں کمادڑ اے تے او کما لیندا اے۔ تے میرے خیال اے ماں میری نوں اے وی گل بھل گئی اے بھئی پہلے تاں کلہ ڈیڑھ سارا بھوئیں دا ہا تے اے وڈے ہی کمائیاں کر کر کے اے اتنا رقبہ بنایا اے۔ تے وڈے دا ناں نشان ہی کوئی نہیں ہے۔ تے میرا پوترا توں ہور بنا لیسیں۔ او کیہڑا کمائی کردا نکا؟ یا ذمہ دار ہے؟ او تاں ہن میں دے چھڈی تے گناہ۔ چنگا کیتا ای میری ماں، چنگا کیتا ای، توں میں ایتھے بڑا دینہہ چاڑھیا۔ توں مینوں اپنی اولاد وچوں کڈھ چھڈیا، جدوں حصے چوں بندہ کڈھ چھڈے نا۔ شیر، توں ہن اولاد وچوں نہیں نکلیا۔ میں جدوں دی اس گھر وچ پرنی کے آئی ہاں نا، میں ادوں دی تیری ماں دا رویہ ویہندی رہندی ہاں، لیکن میں تیرے نال کدی نہیں گل کیتی کسے قسم دی وی۔ میں آہندی ہاں کوئی گل نہیں، لیکن ایتھے تاں اینج پیا لگدا ہے توں متریا ہے تے او سکا ہے۔ ہن تاں اللہ نظر آندا پیا، صاف نظر آندا پیا۔ ہن ڈھڈ چ پیڑ نہ ڈھڈ پیڑ میری ماں دی ہے۔ میرا پتر ہن اپنے ناویں کران چل گیا۔ اے تاں فیصلہ تاں کر لیا، اے میری ماں۔ فیصلہ کیتا تے کیتا ہی ہے۔ میری ماں، اے توں فیصلہ کیتا ہے نا؟ ہاں، کر لیا۔ تینوں پونا منگ آئی، سمجھ آئی نا؟ ویکھ لیساں۔ کیونکہ او جیہڑی رن ہے نا، او بڑی شاطر رن ہے، ٹھیک ہے نا؟ نادیہ جیو جی وی ہے، نونہہ تے میری ہے۔ چلو، ماں میری ٹھیک ہے، توں فیصلہ کر چھڈیا، کوئی رولا ہی نہیں۔ میں تے تیری نونہہ وی کوئی نہیں، تے پتر وی کوئی نہیں ہے نا۔ نہیں، میرا پیو، اک فیصلہ میری ماں کر چھڈیا، اک فیصلہ ہن اولاد کرو ہے وڈی، او وی قبول کر لویا۔ فیصلہ جائیداد وچوں توں کڈھ چھڈیا۔ ہاں۔ گھر وچوں میں نکل جانا، میں کدے منہ کر جانا۔ توں خوش رہ، تیرا پتر نکا خوش رہوے، تے جیہڑی او سو کڈھ کے لے آندی ہوئی، او خوش رہوے۔ ہلا، او جگہ تینوں میں دیواں تے توں ایتھے رہویں آ۔ او میں نکے نوں دتی ہے تے ہن توں گھروں نکلدا۔ تے جدوں مڑ میرے حصے ہی کٹی گئے، مڑ میرا ایتھے رہون بندا ہے کوئی؟ نہیں، نہیں، توں اس گھر وچ رہو، انہاں دا ATM بن کے رہو۔ ماریا، پیسے کڈھ لے، ماریا، پیسے کڈھ لے، مڑ توں ٹھیک ہے۔ گل میں تینوں دساں نادیہ، جمیا میرا ہے پتر۔ ٹھیک ہے نا؟ ویکھ میری ماں، سانوں نظر آ گیا ہے۔ تے توں میرے پتر تے حق سانوں نظر آ گیا تے حق اوندے تے میرا ہے تے میں رکھنا ہے، میں اس دی بیوی ہاں۔ تے اوندے حق مریندا پیا ہویا نا تے میں بولنا وی ہے، میتھے فرض ہے۔ تے ٹھیک ہے، تھوڑا فیصلہ تے جیہڑا توں ہن فیصلہ لیا نا، کل نوں میری میری ماں انجے تیرے نک تے وی لگنی، اس ٹائم برداشت کریں۔ پئی آہندی اے ماں میری کہ جاؤ تسی، تے ٹھیک ہے، وگ جاندے آں۔ کی ہو گیا؟ بہویں نا امن شیر، بہو۔ بہہ لیا تے رہ لیا تے سارا کجھ ہو گیا۔ چل ٹور۔ ہن او تینوں لیا کے دیسی تے توں کھاسیں۔ اسی اپنا ڈٹھا کرساں، تسی اپنا ڈٹھا کرنا۔ اللہ دا ناں ہے، میری سنی۔ ابا، بس ہو گئی ہے ایندی اسی ناانصافی۔ میں جدوں دی اس گھر وچ پرنی کے آئی ہاں، میں اودوں دی ناانصافی امن شیر واسطے انہاں دے ویہندی رہندی ہاں۔ ہاں، لیکن میں کدی گل نہیں کیتی۔ صحیح ہے، میں ہی اوہدے نال بڑی بے انصافی ہاں۔ گل تاں سنو۔ صحیح آہندے نیں کہ رناں دے ڈیرے ہوندے نیں۔ کدی اگے وی رناں دے ڈیرے۔ مرداں دے وی کیہڑے ڈیرے ہوندے نیں؟ نہیں، زندگی پہلی واری بنھی بیٹھی۔ تینوں بڑے وڈے دی تکلیف ہوندی پئی اے۔ اجے تاں میں جیندا بیٹھا تے کیتی بیٹھی، جے میں مر گیا توں تاں تے ہر شے کھاؤں کھلی کر چھڈیسیں۔ تے تینوں نکے دی کوئی نہیں پیڑ؟ نکے دی کوئی نہیں پیڑ ہے، ہن تے دو اکھیں نیں۔ او بچہ ہے جی، او کما نہیں سکدا۔ کما نہیں سکدا، تے او نہیں، چنگا کیتا ہے۔ میں چنگا ہی کیتا ہے۔ میرا فیصلہ ٹھیک ہی ہے۔ چنگی چائی کھلوتی۔ ہن تاں کر چھڈیا ہی نا۔ آپ ہن چوڑیاں لتاں کر کے اتھے بہو۔ مینوں پتہ ہے توں وڈے دے ناں کرانی ہے، میں اس توں پہلے فیصلہ کر لیا۔ وڈے دے ناں نہ کرانی۔ ہاں۔ سانوں اس جہان تے لعنتی کر چھڈیا توں۔ ونڈ کے دینی آ۔ نکل گئے نا، مینوں انج ہی نہ چنگے لگدے بیٹھے۔ ایہی آکھاں جیہڑی اصل گل آ۔ توں انج بھونک کھا۔ جدوں میرے نکے دے بارے گلاں کریندے آ نا، انج ہی مینوں متھے دکھدے۔ چلو، اے نکا رہویں، تیرے نال بنا کے رکھی سے۔ میں تاں نہ بھئی تیرے طعنے لگے رہون سہی۔ ہاں۔ ملن جاونا اے، ڈنگ وی ڈھیر ہوئے کھڑے ہن، پیسہ پا کوئی نہیں پلے۔ السلام علیکم۔ او بسم اللہ، بسم اللہ، انہاں راہواں توں صدقے، آ میری بٹن، میں خوشی توں ڈاندا پیا۔ ہور بھالا؟ خیر اللہ۔ اے امن شیر، بہو۔ بہو۔ بہو، بہو، مائی بہو۔ بہو۔ شکر ہے، شکر ہے، تسی آ گئے ہو کہ میں سوچیندا پیا، میں آکھیا مقام شیر نوں وی مل آونا، نادیہ بہن نوں وی مل آونا۔ کوئی نہیں ہن ملن دی لوڑ سانوں، تے نہ ہی اتے جاون دی کوئی لوڑ ہے۔ کیوں بلکہ؟ کیونکہ اسی آج تیرے کول گئے ہاں، ہن اتھے ہی ملدا نہیں سانوں۔ بسم اللہ جی، بسم اللہ، تسی رہو، کھاؤ، پیو، اے تہاڈا گھر ہے۔ میری تاں آنتراں ٹھڈیاں ہو گئیاں۔ تے کی بنیا؟ لڑے آں آپس وچ تے ماں میری جیہڑی ہے، اس حصہ جیہڑا ہے اپنے نکے پتر آصف دے ناں کرا چھڈیا سارا۔ سارا؟ سارا، تے اتھوں کپے آں ہک دوئے نال۔ تے اساں آکھیا بھئی جدوں ساڈے حصے کٹی گئے نا اس گھر وچ، ہن ساڈا اتھے ملنگی بھرا رہن بندا ہے؟ توں مینوں اے دس۔ نہیں، نہیں، اس تاں بہوں بھیڑا کیتا ہے۔ توں مینوں اے دس ملنگی بھرا، نہ اس کدی بندے اے ویکھیا بھئی مینوں کوئی دکھ ہے یا کوئی تکلیف ہے۔ اینوں اتنا بخار وی ہوندا، طبیعت ایندی خراب وی ہوندی ہے، مڑ وی اپنے کم تے جاندا۔ کما، کما۔ میری بہن، مینوں پتہ نہیں، میں سارا امن شیر کریندا تو کھاندے پیندے ہن۔ او آصف تاں کسے نہ کھاتے چ کم کرانے چ کوئی نہ۔ میرا بھرا، گل تینوں دو ٹوک کراں بھئی، اس گھر چوں اسی نکل کے آ گئے ہاں، کیونکہ اس گھر چ ہن ساڈا رہنا مناسب ہی کوئی نہ۔ جدوں اج ایندی ماں ایندے بارے چ نہیں سوچیا، نہیں، کوئی نہ۔ بھاویں ایندا پیو ایندے واسطے لڑدا وی پیا، کل نوں اس کی سوچنا؟ تے اسی آ گئے تیرے بوہے تے۔ کجھ دیر اسی تیرے کول رہنا ہے، جتنی دیر انہاں the set up نہیں کوئی مکان والا لگدا۔ صحیح گل ہے۔ کیونکہ جتھے جاب کردے نیں، انہاں نوں پہلے وی کئی واری آکھیا بھئی تسی اپنی فیملی لے آؤ تے اتھے اسی تہانوں دیندے آں رہائش۔ تے اے ہن کرسن نا انہاں نال گل۔ او سیٹ اپ ساڈا 10 دیہاں چ ہویا یا 20 دیہاں چ ہویا۔ او جیویں ہو گیا سی، وگ جاساں، اتنی دیر اسی تیرے کول ہی آئے۔ میری بہن، میں اس دے اگلی واری اس دی امی جی دے رنگ ویکھ لین، ہک روح پوندا ہے، دوآ جاندا ہے۔ توں آ گئے ہو، ہر دم رہو، گھر بار کھاؤ پیو، تے مینوں ایہہ وی پتہ پیا امن شیر سونے دے ہتھاں والا۔ اوئے، ساری گیم اس دے سر تے، تے ہن وی سونے دے ہتھاں والا۔ ہن جس ٹائم لگی آ نا اودوں نک تے، تے بھکھ تے موئے، اس ٹائم امن شیر بڑا یاد ہوسی۔ دوئی گل ایہہ ہے کہ مینوں اپنے گھر والے دی اتنی تکلیف ہوندی ہے نا، میں جدوں دی اس گھر وچ قدم رکھیا، میں اودوں دی ویہندی آں، میری سس دا نہ تے رویہ میرے نال صحیح ہوندا، ہن میرے منہ تے میری مٹھی بنی رہندی آ۔ تے امن شیر دے پچھوں اگلی وار میں کناں نال سنیا، جیہڑی او آصف نال گلاں کردی پئی آ، تے جیہڑی او لگی ہوئی آ، شروع ہوئی ہوئی آ۔ جیسی نیت اوسی مراد، اے نیتاں دے پھل میری بہن او چیسن، لیکن امن شیر دا گھر ہے، میں امن شیر دا نوکر، اے بھاویں کھاوے پیوے۔ نوکر کیوں؟ توں بھرا ہے ساڈا۔ یار، میریاں آندراں ٹھڈیاں ہو گیاں، نادیہ بہنو، امن شیر یقیناً گل دل دا راٹھ بندہ ہے۔ اچھا، تسی جاؤ فریش ہوو، تے بالا دودھ پیا ہے؟ دودھ دی بالی پیا ہے، دودھ پیا، گھیو پیا۔ دودھ جیہڑا نا، او لوا لیساں، دودھ دی کیا چا نا کلو اک ہور لا دیوے۔ تے او اسی پیسے دیندے رہساں۔ تسی بہت دا دودھ پیا مٹھا کر کے میں تہاڈے واسطے لے آؤں۔ نہیں، میں چاہ انہاں نوں بنا دیندی ہاں، کافی کھپے نوں۔ بالی ہن توں ہن میں آ جی پیا میں کرینا۔ اے ہن آ نہیں گئی گھر تے سین نہیں مڑ۔ اے اس کرنے۔ اسے کرنا ہے مڑ، اللہ پاک خیر کرے۔ تے اسی اج وی الحمدللہ خوش ہیں، اک دوئے دے نال جو ہیں۔ انشاءاللہ۔ کل وی اسی خوش ہی شکر الحمدللہ، میریاں اندراں ٹھڈیاں ہوندیاں نے، میری بہن تہانوں دوواں خوش ویکھاں تاں۔ اللہ پاک۔ اچھا، ٹھیک ہے، میں چائے بنا رہی ہوں۔ خیر ہووے انشاءاللہ۔ اپنے خزانے چوں اللہ پاک اتنا رزق دیسی انشاءاللہ۔ اسی انہاں نوں وکھا دیساں ہے کہ جتھے جائیداداں نہیں نا، تے جتھے ماں پیو دی وراثت نہیں ہے نا، اتھے وی اولاد او اپنے کولوں بنا کے تے او اتنا کجھ کیتی بیٹھی ہوندی ہے۔ نیتاں دا کڈھیا ہر کوئی چیندا ہے، جیسی نیت توسی مراد، نیت بد تے دھکے رج۔ اوہدی نیت خراب ہے آصف جی، تے جیہڑی تیری ماں ہے، او ساری او جیہڑی نونہہ آئی ہے نا نویں، آ ادریک، او ساری اسے دی منیندی پئی ہے۔ کوئی ملنگی، ہاں۔ ماں پیو دے بارے میں نہ کر سکدا، ہاں۔ تے نہ مڑ۔ چلو جا، میں کم نہ دو، میں آندا پیا۔ کتے آصف پتر آ جاوے نا تے میری آ گیا میری ماں، کیوں ٹینشن لئی بیٹھی؟ آ گیا؟ بہو، بہو۔ جی۔ سنا میرا پتر۔ ہاں، ہو گئی نا زمین۔ ہو گئی ہے؟ ہاں، بالکل۔ بڑی ایزی ہو گئی۔ شکر ہے، میری ٹینشن ختم ہو گئی ہے، میرے نکے دے ناں جیہڑی جگہ ہو گئی ہے۔ نکے دے ناں نہیں ہوئی، نکی نونہہ دے ناں ہوئی ہے۔ نکی نونہہ دے، ایہدے ناں وے؟ ہاں، اوندے ناں کر۔ او آصف، اے کی بکواس کردا پیا؟ تے میری ماں، او میری سوانی، میں اوندے ناں کرا، جرم تے نہیں کیتا۔ میں وڈے دے منہ چ کڈھ کے تیرے منہ چ پیندی رہی ہاں۔ تے میں اے نہیں سوچیا بھئی توں ایہدے ناں کرائیسیں۔ میں تے اے سوچیا بھئی توں ذمہ دار نہیں، تیرے کول کوئی نوکری نہیں۔ میں آکھیا چلو جگہ لے لیسی، کوئی گڈ کے کھائے گا۔ تے وڈا تے چلو کما کے اپنی ہور لے لیسی جگہ۔ توں اے کی کیتا؟ تے میری ماں اوندے ناں ہے تے میں آندی ہے، کیہڑی؟ نہیں آندی۔ اک منٹ۔ میری ماں تینوں اتنی کاوڑ لگدی پئی ہے، میرے ناں بھوئیں ہو گئی ہے، تینوں تکلیف ہوندی پئی ہے تے توں اس گھر چوں جا سکدی ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ بکواس کردی پئی میری ماں نال؟ کیوں اس گھروں جانا ہے؟ ہاں، تے میں صحیح آندی پئی ہاں۔ اے ہر شے گھر بار میرے ناں ہے تے اس گھر دی مالکن میں ہاں۔ تینوں گلاں آئیاں کھوتیاں، توں ساڈے پلے چکے دا پھکا نہیں چھڈیا، توں ڈیزائن پئی بنینی ہے۔ کیہڑی شے تے میں ڈیزائن بنیندی پئی ہاں؟ لیکن میں تہانوں صحیح دسدی پئی ہاں۔ ثنا۔ تڑی چھڑی کوئی نہ وکھا، میرے ماں پیو نوں زمین ہی ناں ہوئی صرف۔ او ہیلو، ایڈی تینوں ماں پیو دی چھک ہوندی پئی ہے نا، تے انہاں دے نال توں وی جا سکدا ہے۔ کوئی مسئلہ ہی نہیں۔ بکواس بند کر۔ جگہ تیرے ناں ہوئی ہے، گھر نہیں۔ میں اج اس گھر دی مالکن ہاں، توں نہیں۔ اے ماں نوں دس چھڈ کہ گھر وی میرے ناں ہے تے اس گھر دی مالکن توں ہاں ہے، ہن میں ہاں۔ آصف پتر، میں کی سندی پئی، توں مکان وی ایہدے ناویں کر چھڈیا۔ اے کی کیتا ای؟ میری ماں، توں خود آکھے نا ہر چیز دے ناں کرا چا تے میں میں ایہدے ناں نہیں آکھیا، میں تینوں آکھیا ای۔ ہتھ جوڑ کے تہانوں منت کردا پیاں۔ میں ثنا نال رہن دیو، تسی آمن شیر کول وگ جاؤ۔ میں سوانے دے ہتھوں مجبور ہاں۔ میرے نال گل ہی نہ کرو۔ گلاں اس مکا چھڈیاں نوں، ایسا نہ ہونی سوانی۔ ان میں پٹدا رہیا، ان میں اڑدا رہیا۔ بکواس نہیں کرنا، تے نہ ہن بولنا ہے، تے نہ تینوں اگلے بولن جوگا چھڈیا ہی۔ میں بے انصافیاں کیتیاں۔ اس گھر وچ کھلو کے اتنا اچا بولن دی تہانوں دوواں نوں کوئی ضرورت نہیں۔ چھورے، چپ کرو۔ ہاں جی۔ میں کاوڑ دا بہوں بھیڑا، میں ہتھ مارساں تے 32 دے 32 دند باہر آ جاسن۔ اے ہتھ ماریا تہانوں مہنگا وی ڈھیر۔ میں ویکھیو جے لا تھانے۔ اے اپنے پیو نوں سمجھا، میرے نال زبان درازی نہ کرے۔ زبان درازی، میں اپنی سوانی نال لگا، میں تیرے نال کلام ہی نہیں کیتی۔ توں میرے نال گل ہی نہ کرو۔ مینوں جان دے نا۔ تسی اس گھر چوں باہر جا کے گل کرو۔ ہن تیرا ایہو کم ہے۔ آ یہی یہی نہ کر۔ چا اپنا بن بوسڑا، اوتھے پکھی لا۔ تیرا ہن دارو ہے۔ مینوں کوئی شے دی نہیں لوڑ اس پتر دے ویہڑے توں۔ میں جاندی پئی ہاں، لیکن آصف تینوں اے یادگار رہسی بھئی میری ماں نے میرے نال کتنا چنگا کیتا تے میں اپنے وڈے پتر نال کتنا بھیڑا کیتا۔ میں اس دے کولوں کھو کے میں تینوں ہر شے دے چھڈی، لیکن توں اک اس چڑیل دے ناویں کرا کے سانوں گھروں کڈوا چھڈیا۔ اپنی زبان نال سنبھال کے گل کرو۔ اے ہو جانا۔ ٹھیک ہے میرا پتر، اسی جانے ہو جانا، سانوں نہ تیری اے لا۔ اے تیری سازش آ۔ اے توں کرنا چاہنا کہ جیہڑا تیرا ہو گیا ہے۔ میں گھروں مریندا پیاں، میری سوانی کسے نہ کھاتے دی آ۔ میں پہلے آکھیا ہے، رناں دے ڈیرے کوئی نہیں ہوندے۔ سوانیاں وی کدی جیہڑے بنھے نوں۔ اس سوانی مینوں چاراں چنڈاں چوں کڈھ چھڈیا۔ دارو تے تیرا ہور اے، پر میں ہن میرا وس نہیں چلدا پیا۔ اگاں ٹور، آ جا چلیے۔ ہاں، ہن ایہو کرنا ای۔ لکھ لعنت اے تیرے ڈیرے جھیڑے بننے تے۔ توں سوانی میرے ببریاں ببریاں کر چھڈیاں۔ کتی بے غیرتا۔ ٹھیک اے، آ گھر سنبھالو۔ آ جیہڑا ترکہ ای، چا اے ترکہ تے سر تے رکھو۔ سارے تھیہ نوں جا دس، میں اپنے ماں پیو توں کھوہ لیا تے سوانی دے ناں کرا چھڈیا۔ دسو۔ بس تے کھٹو۔ توبہ، کتنا چیکدے نو فضول وچ۔ توں ویسے ثنا غلط کیتا اے۔ کی میں غلط کیتا؟ میری ماں نے اس تے بدتمیزی نال نہیں بولنا، اس جو ہر چیز ساڈے ناں کرا چھوڑی آ۔ توں نال مینوں وی پینی، توں وی نکل جا۔ ہاں، تے میں صحیح آکھیا، توں ہن وی جا سکدا اے۔ جے اگر میرے کول رہنا ای تے میرا بن کے رہنا ای تے زبان اپنی بند کر کے رہنا ای۔